پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت مودی حکومت کشمیریوں دی کنی شناخت کو مٹانے دی سازش کر رہی ہے۔ بھارت جموں کشمیر دی مسلم اکثریت کو اقلیت وچ بٹانے دے تے تلیا ہوا ہے۔ ہندوتوا لیڈر ڈٹائی تھے کشمیر دی کنی شناخت کو ختم کرنے دے واسطے باقاعدہ طور دے تے اعلان کر رہے ہیں۔ بی جے پی اور RSS دا مقصد ہی کشمیر وچ اسلام دے پہلاں والی تہذیب دوبارہ مسلط کرنی ہے۔ سنگھ پریوار دے رہنما جموں کشمیر دے بھارت دے نال مکمل ضم کرنے دی اپنی چروکنی خواہش کو پورا کرنا چاہتے ہیں۔ مودی مسلم اکثریتی مقبوضہ جموں کشمیر وچ ہندوتوا نظریہ مسلط کر کے کشمیریوں کو پائی پائی دا محتاج بنا رہے ہیں۔ بھارت منظم طریقے سے مقبوضہ جموں کشمیر وچ آبادکار استعمار دی راہ ساری کر رہا ہے۔ آرٹیکل 370 دی منسوخی مقبوضہ جموں کشمیر وچ غیر کشمیریوں کو آباد کرنے دا بہت بڑا منصوبہ سا۔ بھارت دا مقصد کشمیریوں کو انہاں دے اپنے وطن وچ بے روزگار بنانا اور بے اختیار بنانا، انہاں تے ہر کچھ خسنا ہے۔ فاشسٹ مودی دی تمام سکیماں اور منصوبے مقبوضہ جموں کشمیر وچ ناکامی تھیں دو چار ہو رہے ہیں۔ کشمیری بی جے پی RSS کو کدے بھی اپنی شناخت ختم کرنے دی اجازت نہیں دے سکتے ہیں اور نہ ہی مقبوضہ جموں کشمیر دے اندر شہیداں دے خون دے نال کسی کو غداری کرنے دی اجازت دے سکتے ہیں۔ مقبوضہ جموں کشمیر دے لوگ ہندو انتہا پسند قوتاں دے غلام بننے دے بجائے موت کو ترجیح دے رہے ہیں۔ دنیا کو کشمیری عوام دی سرزمین اور شناخت تے تحفظ دے واسطے مداخلت کرنی چاہیے اور مقبوضہ جموں کشمیر دے لوگوں کو اس ظلم تے نجات دلانے دے واسطے اپنا کردار ادا کرنا چاہیے۔